علیکم جی۔ ہاں جی ویرو، کی حال چال؟ ٹھیک ٹھاک ہو؟ سب خیریت نال ہے؟ کل ہارڈویئر جیہڑا خریدیا سی، اج آ گئے آں اوہ کم کرن لئی۔ فریدی اٹھیا 11 وجے تے رانا اٹھیا جی 10:45 وجے۔ ہاں جی، تے کم واسطے پہنچ گئے آں تے اج دا کم تہانوں دکھانے سارا انشاءاللہ کی ہونا۔ تے ذرا جڑ کے چاچو اقبال پناجی پنجابی ولاگ دے وچ۔ ٹھیک ہو گیا جی۔ ایہہ دیکھو اکیڈمی ہے، اکیڈمی دے دروازے نیں خراب، اوہ ٹھیک کرنے سارے۔ ٹھیک ہو گیا، بڑے ہی دروازے دی چگاٹھ کڈھ، پیچ کھول۔ پیچ میں نویں لیاندے 4 انچی دے، تے ہور چاہیدے ہوئے تے ہور آ جان گے، پیچ پوچ لبھ جاندے آ۔ پہلی چگاٹھ کھل گئی ہے، چگاٹھ کھول کے تے اوہ لے گیا۔ آہ وچوں گند گُند کڈھ کے فریدی باہر کر دینا، ٹھیک ہے نا؟ رانا ہن ایتھے آ کے سکون کر رہیا۔ لائٹ رانا دی کیہڑی ایتھوں؟ چلو ٹھیک ہو گیا۔ ایہہ ہن وائرنگ والے آ، ایہناں نوں ایڈجسٹ کرنا بڑا پیار نال، ہاں۔ ایہہ پلہ۔ ایہناں دے جیہڑے پیچ لگدے نیں نا، اوہ دور ہو جاندے نیں بس۔ پیچ دا رانا اچھی طرح، ہاں، فری نہ ہون جیہڑے۔ ایہہ 1.5 دے وی پیچ ہیگے آ، 8 دے وی آ، انچی 8 دے وی آ، ٹھیک آ نا؟ تے پھک وی لیاندی پئی آ، اوہ تیرے کول پئی آ۔ کی سمجھیا گل نوں؟ ایہہ ہیگا 10 نمبر، 10 نمبر تے دروازہ جیہڑا نا، میرا صافہ کتھے رہ گیا؟ توں اپنا لے آ۔ فریدی اپنی ٹوپی لے۔ فریدی صاحب، توں صحیح ہو جا، تے میں تے دس دواں اگے توں نا لیٹ نہیں ہونا چاہیدا۔ اج تے توں ہو گیا۔ ہاں جی، ٹھیک ہے نا بھائی۔ رانا صاحب نے نا ٹیکنو دے ہن پیوٹ لانے آ۔ دیکھو، ایہناں نوں بیرنگ ہوندے نیں وچ۔ گھومن لئی بڑا اچھا چلدا، بہترین چلدا۔ چگاٹھ پہلی کھول لئی ہے۔ ہن پیچ ورما جیہڑا نا 1/8 دا ہیگا، 1/8 دا استعمال کرنا ہے۔ میں اس توں توڑی والے کہہ رہیا واں کہ لوز نہیں ہون دینی۔ اوہ پٹ کے پہلاں کڈھ لینا۔ اچھا، ایہدے وچ اینکر نہیں میں چلائی جا۔ ایتھے نہیں، ایہدے ادھر، ادھر۔ ہاں؟ چلو دیکھ رہے ہیں، دو، تین۔ اور نواں صاف کرنا پینا پیچ والا۔ کر دتا؟ ٹھیک ہو گیا۔ اک اتے ہینگ شیشہ سی 5 بائی 7 دا، ایہدے کولوں نہیں ہویا۔ فیر سدنے پئے مزدور، اوہناں نے فیر آ کے تے چک کے آئے، کیوں فریدی دا قد ہیگا چھوٹا تے پہنچدا ہی نہیں 7 فٹ تک۔ اس توں فیر مزدور سدنے پئے ساڈے کول اپنے۔ فیر ایہنوں کہیا سلیکون کر فرید نوں۔ فرید نے سلیکون نہیں لاتا، فیر سکول نا۔ چک کے میں تاں فریدی نوں پھڑایا، کیوں فریدی؟ کہندا سارا، کہندا میں چک کے ہاں، خوش ہونا۔ ہاں جی، خوش ہونا ہی ہونا۔ بس اس طرح ہی اللہ تعالیٰ کہندا کہ ونڈ کے کھاؤ۔ تے ٹھیک ہے، اچھی گل۔ تے جے اسیں اکلے کر دیندے۔ پیچ نہیں لبھے 4 انچ۔ پیچ ایہہ پہلا دروازہ جیہڑا رانے کولوں نہیں ہویا تے باقی توں بعد دیاں گلاں۔ ایہدیاں اخباراں اخبوراں لاہ کے فریدی بہترین دو پاسے والے آ دروازے جیہڑا ہیگا 35 نمبر کس کے ٹائٹ کر دینا وا۔ آہ کھول کے تے ایہناں نوں سدھے پدھرے کر کے۔ پیچ لاؤ ایہناں نوں۔ 4 انچی والے پیچ ایدھروں میں لیاؤنا لبھ کے، کاشف دی دکان دے نال ہارڈویئر والا کھلا ہوندا، اوہدے کول المونیم والا ہوندا سارا۔ اوہدے کول لیاواں جا کے میں رانا۔ ٹھیک اے نا؟ کھلارا رانے نے آ کے اک دروازہ کھولیا، کھلارا تسیں چیک کر لو رانے دا۔ او اچھا، انج ای ہوندا، فیر ٹھیک اے۔ نئیں، فیر ٹھیک اے، کہندا ایداں ای ہوندا۔ ہاں۔ تے تالا ایہدا کیہا سی اوہناں نے کہ دوسرے دا؟ اوہدا ناں اے، اوس دن جیہڑا پرلا اوہناں دا کمرہ جتھے بیٹھے نیں اوہ۔ چلو دیکھدے آں۔ ایہہ نہ کر، ایداں نہ کر۔ کھڑکا کے کی دیکھدا ایہدا، مینوں دس۔ ایہہ آخر اوہناں نے بنائے آ، موری دے حساب نال بنیا۔ فیر وی توں چیک کر۔ جنے تے لگا سی پہلے چیک کیتا، اوتھے لائیں گا تے فیر توں مشکل نئیں آئے گی فیر تینوں کوئی وی۔ میں کہیا کہ ساڈا بیلی ہوندا سی فریاد۔ آہو، اوہ ہیگا اجے وی، کم کردا نئیں اوہ۔ اوہ سی تے ادھر ایہہ ایہدا پیچ ایہدا نا اورلے پاسے۔ پہلی چگاٹھ جیہڑی ایہہ لگا دتی اے، اوہدے جیہڑا اندر اوہ پیوٹ چینج کر کے تے تھلے والا رکھ دتا اتے۔ فرید فری اے؟ پیچ کتھوں نکل؟ گٹی لا ایہنوں۔ آر پار ہو گیا۔ تھوڑا جیہا اوراں کر کے نا اتے واشر لا۔ اوہ نواں سوراخ کر لو۔ گٹی لا، گٹی۔ نئیں نئیں، اوہ اپرلا سوراخ کھلا اے چگاٹھ دا۔ ہاں جی، چگاٹھ دا سوراخ دا مسئلہ ہیگا۔ واشر دیکھ، واشر کوئی پئی اے؟ سینٹر والے نوں کاسے نوں چھڈ دے، سینٹر والے نوں ٹائٹ کر، ٹھیک اے نا؟ نئیں، اوہ اندر چلا گیا۔ فرید نے تے رانے نے اک لا تا دروازہ، تے ایہدا اجے تھوڑا جیہا کم رہندا، سیٹنگ کرنی آ۔ رانے نے اک دروازہ لا کے مکمل کر تا، اوہدے پیوٹ دروازہ تے تالا تھوڑا جیہا ہل رہیا، کھسکا رہیا۔ فرید تے فرید اک وار کڈھ فرید۔ لو جی، ایہہ رانے نے کر دتا اوکے۔ ایہہ لو سارا ماشاءاللہ۔ ایہدی ہن ربڑ تھوڑی جیہی سیٹ کرنی، اینڈ تے سلیکون لا کے کراں گے۔ تے ایہہ دوسرا دروازہ جیہڑا کھول کے لیندا فرید نے، ایہہ ہیگا شاہد، فرید دا چھوٹا بھرا۔ ایہہ چھوٹا بھرا اس توں کہندے، ایہدا قد چھوٹا رہ گیا نا اس واسطے، نئیں تے ایہہ تاں بڑا فرید فرید سی۔ تے دوسرے دروازے تے پیوٹ شیوٹ بند چینج کرو، منٹ مار کے لانا۔ ٹھیک ہو گیا۔ تے میں لے آواں پیچ 4 انچ والے لبھ کے، ٹھیک اے؟ تے تسیں میاں میاں کر دیو جی۔ ایہہ دیو۔ لو جی، ایہہ رانے نے کر دتا اوکے۔ ایہہ لو سارا ماشاءاللہ۔ ایہدی ہن ربڑ تھوڑی جیہی سیٹ کرنی، اینڈ تے سلیکون لا کے کراں گے۔ تے ایہہ دوسرا دروازہ جیہڑا کھول کے لیندا فرید نے، ایہہ ہیگا شاہد، فرید دا چھوٹا بھرا۔ ایہہ چھوٹا بھرا اس توں کہندے، ایہدا قد چھوٹا رہ گیا نا اس واسطے، نئیں تے ایہہ تاں بڑا فرید فرید سی۔ تے دوسرے دروازے تے پیوٹ شیوٹ بند چینج کرو، منٹ مار کے لانا۔ ٹھیک ہو گیا۔ تے میں لے آواں پیچ 4 انچ والے لبھ کے، ٹھیک اے؟ تے تسیں میاں میاں کر دیو جی۔ ایہہ دیو۔ چگاٹھ دے پیچ مکمل کرو، پیچ مکمل کر کے تے ایہہ دروازہ جیہڑا نا، ایہہ پھساؤ، منٹ مار لو۔ اگلا دروازہ کھولیے، اگلا کھل گیا، گڈ۔ گڈ ہو گیا۔ یعنی کہ ایہہ دو دروازے کھول کے اوہناں دے پیوٹ چینج ہو گیا۔ دوسرا رانا کھولدا پیا۔ رانا تہانوں پتہ بندہ بڑا ٹبا جیہا وا۔ نئیں نئیں، کم دا۔ کم دا، یعنی کہ اوہی کہہ رہیا میں، ہور کی۔ تے سعادت جیہڑا سپروائزر ایتھے بنیا پھردا۔ ایہنوں توں پہلے ملیا رانا، آہ بندے نوں؟ ایہہ بڑا چنگا بندہ اے، کل نوں پتہ لگ گیا۔ اچھا، کل ای پتہ لگا تینوں۔ عامر تے ظفر لگے آ اوتھے دکان تے۔ تے پرے پولیس والا ڈالا پھردا، میں دس کے آ، پھڑی جاندے آ۔ اچھا۔ ہاں، اوہ بھائی لاک ڈاؤن اے نا اج۔ اج۔ ایہہ ہیگا تیسرا دروازے دی چگاٹھ اے۔ تیسرے تے پیور چینج کر یار، تھلے گند نہیں مارنا، نالوں نال برش مار کے اکٹھا کر۔ اج ایہدا نا اوہ لینا سی جعلی رولا وی۔ رولا آپے ای لیاؤن گے جا کے جتھوں۔ میں کتھوں لے کے آؤنا رولا، مینوں دسدے تاں فیر ای سی۔ آفاق کولوں لے آؤ۔ کہندا آفاق کولوں۔ ایہہ آپے لیاؤ جا کے آفاق کولوں، میں تاں نہیں لیاؤنا۔ آفاق دا ڈیلی آپے لے آؤ اوہدے کولوں۔ فیر ہن جاندا واپس دے گا۔ کیوں رانا؟ دے گا، کم کرن the time دے۔ فریدی صاحب، پلے تاں اوہنوں لاؤن دے۔ ہاں، پے گیا۔ آفریدی صاحب دیکھ رہے۔ ٹھیک اے، ہن تھلے برابر کر کے دے روحان۔ فرید دی شرٹ بڑی کم کردی اے، ہاں۔ کیوں فرید؟ شرٹ تیری۔ ہاں بھئی، تھلیوں اگے کرو گے، اگے پچھے ٹھیک اے۔ تھلیوں تھوڑا جیہا ٹور رانا۔ اوہنوں کرو نالے سدھی کیتی ایتھے۔ ہن اگے کر۔ دروازہ اگے کر لینا، بس۔ اگیوں چیک کر لینا، ایتھے صحیح اے۔ ہاں، ہور ٹور دے تھوڑا جیہا اگے نوں۔ بس، تالا نہ اڑے بس۔ رانے نے تیسرا دروازہ کھول کے اوہدی چگاٹھ لمی کر لئی اے تے آپ وی لما ای ہو گیا لگدا پیا ہن۔ تے سعد نے صافہ موڈھے تے رکھ لیا، سر توں لاہ کے سر تے۔ رانا، توں وی ٹوپی لاہ سر توں یار۔ تے ایہہ دیکھ، ایدھر ویکھ سعد۔ آہو، میں ویکھیا کل۔ ہن دوویں ای۔ میں وی کل ای ویکھی۔ اچھا۔ تینوں تاں ملیا ای کل نا۔ ٹوپیاں تاں سارے سر تے ہوندے گئے۔ ہاں۔ تے اک، دو، ایہہ تیسرا۔ تے اشفاق صاحب تے ظفر صاحب۔ ہاں۔ اسیں چارے بندے گئے سی۔ کتھے؟ کتے کم کرن۔ اوہ یقین کر، اوہ بندہ ویکھ کے نا اکدم مسکرا۔ حیران ہو گئے۔ اوہنے کہیا، گنجے۔ اوہنے پچھیا، کتھوں ڈیزائن بنایا تسیں یار؟ کون؟ تسیں آکھنے برانڈ آ۔ تسیں کہیا اک برانڈ اے یار۔ برانڈ آ۔ چلو، اللہ خیر کرے۔ ایہہ اپنا تیسرا دروازہ اے، اس توں بعد چوتھا کھولو، چوتھے دی سیٹنگ کری جاؤ تے لائی جاؤ منٹ مار کے۔ تے اوہ جیہڑا سیلنگ والا آ رہیا وا، اوہ جیہڑا۔ اوہ ویہلی کہندا، اگے پانی ہے نہیں گا، مینوں کہندا۔ میں کہیا، پانی دریا چ کتھوں آ گیا ہن؟ اوہ کہندا، نہیں اوہ بھائی دریا چ نہیں، گھر ہے نہیں سی کہندا ٹینکی چ۔ میں کہیا، اچھا، اچھا۔ فرید، جلدی کر لا، فرید، جلدی کر لا۔ ایہہ جیہڑی ویڈیو جانی اے فار you تے اج، ایہدے تے جیہڑا نا 1000 سبسکرائبر پورے ہونے آ انشاءاللہ۔ ایہنے کی رولا پایا، ریتی لائی جاندا، ریتی لائی جاندا۔ تہاڈے کولوں پیوٹ ای فٹ ہو رہیا دو بندیاں کولوں۔ دو بندیاں کول پیوٹ ہو جائے گا فٹ کہ نہیں؟ دس دیو، نہیں تاں میں ہور بندے لے آواں ایسے واسطے۔ ایہہ جیہڑا نا پہلے پچھے لگے، پر پچھے لا کے تے نٹ بولٹ لا دینے۔ نٹ بولٹ کسے جا رہے، ٹھیک ٹھیک۔ اوہناں دے نٹ بولٹاں دا ہوندا، ڈھلے نہیں ہوندے، لوز نہیں ہوندے، فری نہیں ہوندے، اچھے طریقے نال ہوئے۔ ایہہ دکھا رہے زیادہ کیہڑا لا رہے۔ ایدھر دکھا، آہ دکھا۔ ایہہ کھڑپیچا نہیں اے، جلدی والا۔ والا۔ ایہہ چوتھا۔ ہیں؟ تیسرا، تیسرا۔ تیسرا ہو گیا۔ دروازہ۔ یعنی کہ ایہہ تیسرے دی چوگاٹھ فٹ کر دتی اے۔ ہاں؟ تے ایہہ والا موٹر وے تے نا اک دن اسیں 24 گھنٹے ذلیل ہوندے رہے، صرف ذلیل۔ ادھر جا رہے ہیں، فیصل آباد۔ ہاں جی۔ فیر واپس۔ ہاں جی۔ شیخوپورے دے پہلے رام گڑھ تے جانا۔ ہاں جی۔ تے فیصل آباد پہنچ گئے۔ پہنچ گئے۔ اوئے ہوئے، اسیں بھائی کرائے لا لا کے تھک گئے۔ اک ٹرک تے اسیں، موٹروے والیاں نوں کہیا۔ اک ٹرک تے اسیں بہہ گئے روزے نالے۔ تسیں پہلے موٹروے نوں پچھ لیندے۔ ٹھیک ہے۔ نہیں، اوہناں نوں وی کی پتا۔ ایہہ نا جی تیسرا دروازہ لگ تے کھل گیا، ٹھیک ہو گیا تے پیوٹ چینج کردا پیا رانا۔ تے جیہڑا نا اوہ چوگاٹھ اوہدی نوں پیچ لگ گئے نیں، لا رہیا، فرید نے لائے نیں۔ ایہنے کہیا رام گڑھ تے جانا۔ رام گڑھ دا پتا نہیں سی کیہڑی اے رام گڑھ۔ اوہ 60، ایدھروں جاندیاں پہلی۔ اوہ نہیں، اوہ اسیں اوہ توں پہلے ای بھل گئے نا۔ اوہ توں پہلے ای اسیں بدل لئیے، نہیں یار ایتھے۔ اوہناں نوں دس دیو، اوہناں نے آپے دسنا کہ انٹرچینج کتھے اے۔ اوہ انٹرچینج نہیں آ پائی سی، اوہ مین دے اتے ہیگی سی 60، ایدھروں لاہوروں نکلدے آ نا، اوہ آندی اے۔ تے تسیں فیصل آباد پہنچ شیخوپورے دے کول جا کے نا۔ تے لاہوروں نکلو، شیخوپورہ آ جاندا۔ تے اوہ بڑے ذلیل اسیں ہوئے آں۔ تے اللہ تعالیٰ خیر کرے، کم ساڈا کافی لاگے پہنچ گیا اے، اللہ خیر کرے۔ تے ہور تسیں دسنا ذرا کمنٹ دے وچ دسیا کرو یار، تے کر کے کیسا کم ساڈا جا رہیا۔ کماں دے حالات بڑے ای ماٹھے نیں، بڑے سلو نیں۔ تے کتے ای کم کوئی آؤندا لبھدا، مزدوری کری دی اے۔ تے ویڈیو بناؤنی ہوندی اسیں کم دی زیادہ یا کھان پین دی نال، جدن کتے کوئی کر لئیے تے ایداں دی بس کر کے۔ تے تسیں بھائی سارے سپورٹ کریا کرو۔ بھائی، ایہہ تیسرے دی چوگاٹھ، ہاں جی، ایہہ وی مکمل ہو گیا تے ایہدی چوگاٹھ ہو گئی اے۔ ایہہ وی ہو گیا، سب توں پہلاں ایہہ کھولیا سی۔ ہن رہ گیا ایہہ والا تے ایہہ والا فرنٹ والا۔ ہاں۔ تے جیہڑا نا بڑا پیار نال بھائی آرام نال چوگاٹھاں فٹ کر لیا۔ کیوں فرید؟ آ فرید تھلے کھڑا۔ اوئے، ایہہ تاں کرسی تے کھڑا سی۔ میں اوہناں نوں دسن ڈیا تھلے کھڑا، اتوں تک پہنچ گیا، توں اتر گیا۔ ہاں، واہ جی واہ۔ ایہہ فرنٹ والا سارا کھولنا پینا، اتلا شیشہ وی، فیر پیوٹ چینج ہونے، ٹھیک اے نا؟ تے ہاں جی رانا جی، کی سوچ رہے او؟ چک لیاؤ پلا۔ ہیں؟ میں کہیا فرید تھلے کھڑا تے اتوں تک پہنچ گیا۔ اوہ تاں تھلے اتر گیا کرسی توں۔ تے اوہ اللہ جی، میں کہیا توں تاں دس دتا۔ اوہ کیوں لڑی جاندے او فٹ بال کرکٹ مین؟ لے رانا لے آ، چک لیا۔ ٹھیک ہو گیا نا۔ دروازہ جیہڑا رانا چک لیا تیسرا۔ تھلے والا پیوٹ لیا۔ ہاں۔ ہور ایہدا وی بدلنا پینا۔ ایہہ تیز رہی نا تھلے والا۔ ایہہ چھ تیز تے کنے کو دن لگدے فرید؟ توں بہت ڈھلا بندہ۔ تے دوئی گڈی لائی جا، اوہ وچ میں نے جیہڑیاں میں نے آ گڈیاں۔ رانا صاحب بوتل تے بسکٹ کھا رہے نیں ہن۔ دوپہر the time, کہندا بھکھ لگ۔ صبح ناشتہ ایہنے گھٹ کیتا سیگا رانے نے۔ ایس واسطے جیہڑا نا ہن ٹائم دے نال۔ لو لو، میں تاں کھاندا ای رہنا، تسیں کھاؤ۔ رانا جی، فرید لے لا ہور۔ آ فرید، بسکٹ کھا، ہیں۔ فرید آ پیا۔ لو رانے نوں دے۔ پورا کرو۔ پیو، پیو۔ دیو، او بس، ایہہ بس۔ مینوں تہاڈا نمبر گم ہویا سی نا۔ اچھا جی۔ دوبارہ میں جٹ دے ناں تے کیتا، جٹ سیلنگ والا۔ میرے کول وی نمبر نکل گیا سی۔ ایہہ میرے فون نے اپڈیٹ ماریا، میرا سارا پرانا ڈیٹا۔ میں کہیا ہن جٹ جیہڑا نا قابو آیا ای آ۔ فیر میری اک عادت ہیگی۔ سب توں پہلے نمبر تہاڈا آؤندا، جدوں میں کھولنا، جٹ سیلنگ والا اتے آ جاندا۔ میں کہیا تے ٹھیک ہو گیا۔ میری اک شروع توں عادت ہیگی اے، میں نمبر دے نال نال نا اپنی اک ڈائری چ نمبر نوٹ کر لینا۔ صحیح۔ اوتھوں کڈھے نمبر فیر میں۔ باقی سانوں تسیں جدوں یاد نہ لبھیے نا، نہ لبھیے تہانوں، تسیں یوٹیوب کھولنا چاچو اقبال پنجابی ولاگ دے نال، ٹھیک اے نا؟ ایہہ جی جٹ صاحب نیں، سیلنگ دا کم کردے نیں۔ کسے بندے نے کسے قسم دی سیلنگ کروانی ہووے تے رابطہ ساڈے نال ای کرنا۔ رانا ٹوپی نئیں لاؤندا، ڈردا، پتہ نئیں کی ڈر اے۔ کیوں جی فرید؟ ایہہ دھپ تے پائی دی اے نا باہر۔ ایس طرح سر آ رانے دا۔ نئیں، ایتھے ای وادھو اے۔ لو جی، فرید لگا اے اک دروازے تیسرے نوں، تیسرا دروازہ نئیں مکمل ہویا اجے، کیونکہ اوہدا جیہڑا پیوٹ نا، ایہہ ہو گیا سی، ایہدا جیہڑا نا دروازے دا اوہ پیوٹ تھلے والا سوراخ مار کے تے اوہ کس رہیا، تے سعادت جیہڑا دوسرا پرانا کھول رہیا تھلے۔ ہیں، رانا تے جٹ صاحب جیہڑے آ موبائل تے بزی، اپنی سیٹنگ کر رہے آ۔ کھل گیا کہ سعادت؟ دوسرا لیا، ایتھے رکھ دے پیس لیا کے تھلے، تے ایہنوں ہن فٹ کر دینے آں۔ باقی انشاءاللہ۔ ایہہ کی اڑیا جی؟ ہیں؟ ہو جاندا۔ کہ دروازہ اڑدا یا ویسے؟ دروازہ تھوڑا جیہا چکیا نا تھلیوں، اپروں اڑدا۔ چلو، ایہنوں پیچ مارو تے فیر ہن تھوڑا جیہا پیچ لوز کر، ہن اگوں کر کے ڈاؤن تے فیر کس دیو۔ استاد ہوندا تہانوں دسدا کر کے بھائی۔ فرید، کی بن گیا مسئلہ؟ سٹاپر نئیں کھلدا پیا۔ لگ وی گیا نا۔ نواں لایا؟ او گڈ اے۔ فرید دے وچ ایہی تے خوبی اے، جیہڑا کم کردا۔ اینج ایدھروں کی مسئلہ، تصویر دھندلی کیوں آندی؟ ہیں؟ ہیں؟ اوہ رانا دروازہ چکی پھردا اجے وی۔ تے فرید صاحب دا سٹاپر جیہڑا نا، دیکھو لگ جاندا کہ نئیں لگ جاندا ٹائم نال۔ لا کے مکمل کرو چوہدری صاحب۔ دروازہ ایہہ ہو گیا مکمل۔ چیک کریو۔ لوہے قرآنی۔ لا کے چیک کر رہے کہ لوہے قرآنی۔ اوہ ٹیبل تے رکھ دے۔ ایہہ قرآنی۔ Okay, okay, okay. ہن تیل لایا ہویا نا؟ ہیں؟ تیل مٹی دا لائی جا، کتے سرھوں دا نہ لائی۔ آہو بھائی، دھیان نال۔ ایدھروں جی لائٹاں نہ خراب کر دتیاں۔ ہاں جی رانا جی، باتھ روم لبھا تینوں؟ Very good. فیر ڈبل ڈور کرنا۔ کیہڑا ڈبل ڈور؟ اوہ سامنے والا۔ سامنے والا کی کرنا؟ دروازے لاہ کے اوہناں نوں لوز کر کے اوہناں دے اوہ تھلیوں سدھے کرنے، تھلے اپروں۔ ٹھیک اے نا؟ اوہ 35 نمبر اوہنوں کہندے آ۔ ہاں جی۔ 35 نمبر کہندے اوہناں نوں۔ اوہ سدھے کر کے تے فیر اتلا شیشہ لاؤنا آرام نال۔ شیشہ۔ ڈور کلوز اکو نوں لاؤنا، ایہنوں آ ایدھر۔ اوہ ایہہ نہیں گا یار، اورلے نوں لاؤنا۔ آہو، اوہ فیر پچھ لاں گے، پچھ کے لاواں گے۔ تے لائٹ نئیں پوری آ رہی، کی وجہ ہے؟ لائٹ یا میری عینک لاہی تاں کر کے، آہو، عینک دا ای کوئی مسئلہ لگ رہیا۔ ٹھیک اے نا فریدی صاحب؟ ایہہ کنویں چگاٹھ اے تیرے کول؟ چوتھی اے نا؟ چوتھا پلے نوں لگ گیا، رانا کھول دے نئیں۔ اوہدے سارے پیچ کھول۔ تے پیچ کر اک ای اے چار سدھے منہ والا۔ ہاں؟ ہاں وی فریدی، ایہہ چوتھے دروازے چگاٹھ لگ گئی۔ چگاٹھ لا کے تے مڑ کے کی رہ گیا؟ ایہہ وی نویں پیچ لا رہیا فرید، بدل رہیا۔ پہلے پیچ سی گے جیہڑے لگے 3 انچی دے، ہن لگے 4 انچ۔ چگاٹھاں نوں پیچ لا کے اوہناں نوں سیٹ کر دے تاکہ چگاٹھاں ہل جل نہ کرن۔ ٹھیک اے۔ ہاں بھئی رانا، کتھے پہنچی گل تیری؟ جی رانا جی، ایہہ کنواں دروازہ تیرے کول؟ چوتھے دا پیوٹ چینج کر دتا۔ ہاں، ٹھیک اے۔ سلیکون لا کے فیر رانا جیہڑا نا چکدا تاکہ کم پیوٹ ہلے جلے کم کردا۔ ہن دس کی کرنا چاہیدا کم؟ کم پائیدار کرنا چاہیدا۔ کس طرح؟ اپنا سمجھ کے کم کرنا چاہیدا، دھوکھے والا کم نئیں کرنا چاہیدا۔ تے اگے کم آپاں مضبوط کرو۔ آپاں اگے گوانڈھیاں والا سمجھ کے کردے آں۔ نئیں، نئیں، اگے وی کری دا، کم چنگا کری دا، نیت نال۔ ہاں، نیت نال۔ کم نیت نال کرو۔ رانے تے بھائی اللہ فیر بڑا کم دیندا۔ ہاں جی۔ تے ہن جیہڑا نا رزق حلال ہو جاندا۔ دروازہ اچھا کم کرن نال نا رزق حلال ہو جاندا۔ اودھرلا بدل دتا؟ ہاں جی، اودھر بدلنا۔ تھلے والا۔ اودھر۔ لے آ فیر اوہ بدلیا چک۔ ہاں جی، رانا جی، پلا پا تا چوتھا پلے نوں فرید صاحب، تھلے پیوٹ رکھ کے اتوں کڈھ دتا۔ کرسی لے لے نال تے ساتھ، تھوڑا جیہا پاسے نوں ہو کے کھلو۔ ایتھے فریدی نوں تے دیکھنا کہ نئیں میں، فرید کی کر رہیا۔ یا فریدا دل اوتھے دئیے۔ اورے چک کے آؤن دے اتے پلا۔ نظر آ رہیا اتوں رانا تینوں؟ کیا ہے؟ کی آ رہیا نظر؟ کلی آ رہی نظر۔ اچھی گل اے۔ ہاں۔ بند کر۔ پیچھے کرو، پیچھے کرو، پیچھے۔ ایہہ سٹول چک اوئے۔ ہاں۔ بالکل ایکول کرو، ایکول۔ غیب اکو جیہا ہونا چاہیدا، اکو جیہا غیب۔ چگاٹھ دا برابر۔ اگے نوں رانا کرنا تھوڑا جیہا ایہنوں۔ ہاں جی۔ ٹھیک اے۔ ٹھیک اے، ٹھیک اے، ایتھے ٹھیک اے، ایتھے مار ڈرل مار، سوراخ مارو تے ایہنوں اوکے کرو۔ ہاں، ایہنوں اوکے کر دے، اوکے۔ ورما ہن دوآ چھوٹا لایا۔ ہاں جی۔ ورمے دی ضرورت ای نہیں ہن 6 انچ والے دی آ۔ توڑ، 9 انچ والا تے توں توڑ دتا آ نا۔ ہن جیہڑا ایہہ والا، ایہہ وی توڑن دی کوشش نہ کریں۔ کی ہویا؟ ہیں؟ ایہہ وی توڑتا؟ دیکھ لئیں کتے توں ایہہ وی نہ توڑ کے تے بلے لاویں۔ کہندا نہیں۔ ایتھے رکھ دے لاہ کے شیشے نوں۔ ٹھیک ہو گیا۔ تے ہن نا چار منہ والا پیچ کس۔ چار منہ والا پیچ کس دے پلے کڈھو باہر، پلے کڈھ کے اوہ ایتھے ڈرل پھڑا، ایتھے ای سارا کجھ پیوٹ اتلے چینج کر منٹ مار کے۔ رانا لے آ۔ اوہنوں کیوں کھولدا پیا؟ ہیلو، او رانا، ایہنوں کیوں کھولدا پیا؟ ایہنوں کھولاں گے تے آہ پلیٹ نکلنی، فیر پیوٹ چینج ہوئے۔ پلیٹ ایہدے تھلے آ؟ ہاں جی۔ اچھا، ایہہ بات اے۔ اوہ پلیٹ اوہنے پائی کیوں ایتھے؟ اینی جگہ تے ہوندی نہیں گی۔ ہاں، چلو بہرحال دیکھ کے۔ رانا بھائی کہہ رہیا کہ پلیٹ 33 نمبر، 35 نمبر کھول کے تے فیر لانا۔ ایتھوں ای رہن دے ایہنوں، تھلیوں پٹ، باہر نکل آؤگی، ایدھر وی کھول۔ ہیں؟ یار، ضرورت نہیں سارا لاہن دی، بڑا لما کھلارا پے جائے گا نا ایہدا۔ چلو، بہرحال کرنا تے ہے نا۔ جناب، اندرلے ہو گئے نیں، ہن مین ڈور نوں کرن لگے آں۔ مین ڈور جیہڑا نا رانا صاحب پٹ کے، دھیان نال یار۔ ہاں، ایہہ دروازے پہلے لاہ دینے سیگے نا۔ ایہنوں گھما اتوں دی ایس طرح، رانا بھائی بڑا۔ ہاں ہاں۔ شیشہ اتلا اتارنا۔ دروازہ کڈھ لو، دوویں دروازے کڈھ کے تے دروازے نوں ہتھ رکھیں، ہلا تھوڑا جیہا۔ ایہہ شیشہ ٹٹا ایہدی وجہ توں آ اتلا۔ پیوٹ جیہڑے نا، ایہدے وچ پھسدا نہیں اے۔ ایہنوں رسی بنھنی ہوندی اے، رسی ہے نہیں گی کوئی وی؟ ایتھوں ویکھ کے کوئی رسی بنھ لو ایہنوں، ایہہ کھل جائے گا نہیں گا ساری فولڈنگ۔ ہاں وی فرید، پلے کنے رہ گئے؟ ایہہ والا پلا کڈھ کے دوویں پلیاں نوں پہلے صحیح کرو، پیوٹ صحیح کرو کس کے، تے فیر جیہڑا وچ پاؤنے دوبارہ نا بہترین جا۔ اوہنوں پیچ کس نال اوہنے چکیا جانا اوداں ای۔ اتوں، اتوں، اتوں۔ ہلا پلا ہلا۔ پیچ کھول لوو تے پیچ کھول کے تاں۔ آہو، پیچ کھول لو۔ کتوں کڈھنا ای اوہنوں تے پیچ کھول لو سارے اوہدے۔ پیچ کھول کے تے اوہنوں باہر کڈھ دیو۔ فون کیہدا آ گیا؟ آیا ہے بلاوا اپنی کمپنی سے۔ ہاں، کسے کی کمپنی سے آیا بلاوا؟ ایہہ ہو گیا جیہڑا نا تیار ہو گیا سامنے والا فرنٹ والا ڈبل ڈور۔ بہترین کر کے رانا نے فٹنگ کر۔ تھلے والے لیور دے دو جیہڑے پیچ رہندے نیں، اوہ لا رہیا۔ ہن دوواں دے سر جیہڑے بڑے چمکدے پئے نیں۔ کیوں رانا؟ ذرا کمنٹ چ دسو، ایہناں دے سراں تے وال لوا دئیے کہ کی کرنا چاہیدا ایہناں دا؟ ایہہ وی ہو گئے، ایہہ تھلے والے دروازے جیہڑے ٹھیک ہو گئے، سارے ٹھیک ہو گیا۔ ہن رہ گیا صرف کم تے جالی اک بھرنی اے، جالی کھول کے رکھی کھڑکی دی۔ تے ایتھے ولاگ جیہڑا اسی ہن ختم کر رہے آں اج دا۔ تے کل دا کم جیہڑا باقی انشاءاللہ کل دکھاواں گے۔ ہیپی ٹو you کر دیو ایتھے سارے ہن۔